محمد بوٹا عظیم صاحب اوہ سٹیج تے تشریف لیاون۔ اللہ واسطے منت تعظیم کریندا ای، مینوں لڑیا بولیا بخشیں۔ تے تہاڈی تاڑیاں دی گونج ہے، تشریف لیاون محمد بوٹا عظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین و حاضرین، السلام علیکم۔ توں مالک ایں صفتاں ساریاں دا، کراں میں کی صفت بیان ربا۔ توں مالک ایں صفتاں ساریاں دا، کراں میں کی صفت بیان ربا۔ اوہنوں چھیڑدا نہیں کوئی جگ اندر، ہووے جس دا توں نگہبان ربا۔ دے کے جھلک بھنبھور تے تھل مارو، جا وسنا اے مکران ربا۔ کرنا ہووی ملاپ جے سکیاں دا، قحط گھتنا اے وچ کنعان ربا۔ آوے تیری ازمائش پیغمبراں تے، پھٹ جھکدا اے سلیمان ربا۔ اوہنوں لوڑ دی تھوڑ نہیں جگ اتے، تیرا منیا جیں فرمان ربا۔ اوہنوں لوڑ دی تھوڑ نہیں جگ اتے، تیرا منیا جیں فرمان ربا۔ جیں رد کیتا تیرے حکم تائیں، لکھ دینا اوہنوں شیطان ربا۔ کھلے راز حقیقتاں ساریاں دے، پڑھیا جدن دا پاک قرآن ربا۔ صدقے پاک رسول دے جوڑیاں دے، رکھیں میں تعظیم دے مان ربا۔ مہربانی۔ سوہنا نظر کرم دی جدوں کردا اے، پھل لگ جاندے نیں خشک ڈالیاں نوں۔ سوہنا نظر کرم دی جدوں کردا اے، پھل لگ جاندے نیں خشک ڈالیاں نوں۔ کیتیاں ہون جے محنتاں دینہہ راتیں، تاں لبھدی اے اجرت مالیاں نوں۔ کئی مشرک ہو حیران جاندے نیں، تیریاں تک سوہنا لج پالیاں نوں۔ اک پل وچ بدل تقدیر دینا ایں، بھر دینا ایں ککھاں خالیاں نوں۔ بدل مہر دا بن کے انج وسنا ایں، دور کر دینا ایں خشک سالیاں نوں۔ اک پل وچ بدل تقدیر دینا ایں، بھر دینا ایں ککھاں خالیاں نوں۔ بدل مہر دا بن کے انج وسنا ایں، دور کر دینا ایں خشک سالیاں نوں۔ جیہڑیاں در حضور تے آن ڈگیاں، سوہنے معاف کیتا اندروں کالیاں نوں۔ دوجیاں در بے در تے لہن دھکے، عشق نال تیرے کرماں والیاں نوں۔ سکاں ساڈیاں وی ہکڑی لا سوہنا، چمیے رج روضے دیاں جالیاں نوں۔ بھکھاں نسلاں تائیں کر دیندے نیں پا کے خیر تعظیم سوالیاں نوں۔ شعر عرض ہے جی رائے صاحب۔ بھاویں رس گئیاں نیندراں لوٹی رکھنا، تاں وی اکھیاں خواب دی سک توں۔ بھاویں رس گئیاں نیندراں لوٹی رکھنا، تاں وی اکھیاں خواب دی سک توں۔ بیمار جیویں اکسیر سمجھ کے لوے دارو تاب دی سک توں۔ تعظیم صحرا وچ کوئی پیاسا جیویں تڑپے آب دی سک توں، انج بدن ترٹدا بھجدا رہندا اے میرا ڈھول جناب دی سک توں۔ کچے کے تائیں سنگت دا ساتھ نبھیندے نیں، دل آخر کھلنے ہوندے نیں۔ مہمان گھراں وچ دو دینہہ رہ کے بھلی دیگر ٹرنے ہوندے نیں۔ اور لگے جگر تے زخم وچھوڑیاں دے، ذری دکھن تاں سرنے ہوندے نیں۔ پکے بخت دے کدن تعظیم چگیندے نیں، سٹے ہک دے بھرنے ہوندے نیں۔ تیری شفاقت بھائی، تیری اج کل اکھ تے نہیں پئے پوندے، میں جتنے اتھروں ویٹاں۔ میرے دل دیاں کوریاں ورقیاں تے دنگی مار نہ سجن جھریٹاں۔ میرے ساڑ توں سد کے دشمناں نوں ودا دینا دل وچ سیٹاں۔ گھروں کڈھ کے نوکر وین تنخواہ، تساں دتیاں نیں پھٹ نوں ٹیٹاں۔ تے تیرے واپس ہٹن دے دے گھلنا نت روز پیغام ہوا نوں۔ مساں ہک ملاقات دی مہلت لئی اے، ہتھ بنھ تعظیم قضا نوں۔ متاں ڈھر توں رونا پے جاوی، گل لا کے سجڑی جا نوں۔ چلو نئیں ہٹدا تاں مرضی آل اے، چنگا سوہٹیو ڈھول خدا نوں۔ مہربانی۔ دتی رکھدے او رائے صاحب، دتی رکھدے او درجے نوکراں دے، کدوں میں سرداریاں منگیاں نیں۔ دتی رکھدے او درجے نوکراں دے، کدوں میں سرداریاں منگیاں نیں۔ ساری زندگی تیری ذات دیاں بس تابعداریاں منگیاں نیں۔ ملاقاتاں میں جھٹ پل دیاں نہیں، نت سجن سواریاں منگیاں نیں۔ تیری زیارت کان تعظیم خدا توں ساہواں چار ادھاریاں منگیاں۔ مہربانی راج صاحب۔ بھائی، جیویں تینوں ہجر دے اجڑ راہ تے ساری زندگی رولیا بخشیں۔ سہہ بھار تیرا مجبوریاں توں ککھاں ساویں تولیا بخشیں۔ تیرے ناں توں ترکہ زندگی دا سنے ساہواں گھولیا بخشیں۔ اللہ واسطے منت تعظیم کرینوں، مینوں لڑیا بولیا بخشیں۔ مہربانی۔ تے اک شعر معاشرے دا رائے صاحب۔ وٹا دکھے حق حقداراں دے، ہن لوک وڈیرے کھا گئے۔ ہن لوک وڈیرے کھا گئے۔ اکھیں ویہندیاں زینت پکھیاں دی زردار دے ڈیرے کھا گئے۔ دیہہ دیویں لٹ کے داج دھیاں دے، تعظیم لٹیرے کھا گئے۔ چانن نوں لبھدیاں مفلس دی ادھ عمر ہنیرے کھا گئے۔ مہندی بتی کفن ادھارا۔ کیا بات، کیا بات۔ جیویں دل ای ڈھنگر دھریکدا وت اج تیریاں واریاں ہوئیاں۔ وڑ جرموں پھاہیاں دے لینا، تیرے ہتھ سرداریاں ہوئیاں۔ نہ پھٹ کے تیتھوں راہن دیاں تعظیم بیماریاں ہوئیاں۔ اسے کان تاں تیریاں کوڑیاں پھکیاں، بھائی اساں جرنیاں ساریاں ہوئیاں۔ مہربانی۔ ہور۔ بھاویں ڈھل گئیاں، رائے صاحب، ہنے نواں تازہ شعر ہے۔ بھاویں ڈھل گئیاں شاماں لائی بیٹھا میں تاں مڑ وی دیداں راہ تے۔ بھاویں ڈھل گئیاں شاماں لائی بیٹھا میں تاں مڑ وی دیداں راہ تے۔ شک پوندا اے ایندے ہٹن دیاں گئیاں مک تعظیم امیداں۔ نویں سنگ دیاں سنیا کیتی بیٹھا ہے سجن خریداں۔ ہن مویاں وانگ گزارے ہن، کیہڑے سنگ تے کیہڑیاں عیداں۔ والسلام۔